آؤ ہن میں تو صدیق اکبر سناوا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ مشکات شریف دی شرح لکھ دے رہے جدو میدان احد دی جنگ ہوئی نا آپ نے ایک شہید ہو گئے صحابی جنہ نام حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد جدو شام نو صحابہ جنگ کر کے واپس مدینے آئے نا تے مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی گئی وہ بچی حضرت مالک بن سنان دی بیٹی گئی نوجوانو جڑا صحابی ہے اندہ بچی پوچھ دی میرے ابو کتے صحابہ نو پتا سی ہے ابو شہید ہو گئے اچانک وجیلے میں کیا مولا علی دی سواری آ رہی بچی سواری دی موارا پڑھ کے نال نال مدینے دی گلی تک آئی کہ کہن لگی مولا علی میرے پاپا کتھے نے آپ نو پتا سی دے پاپا شہید ہو گئے نے بچی دے سر تے پیار کر کے فرمان لگے بیٹی روئی نا میرے پیچھے اس ہمانے غنی پہ ہونے نے انہوں کو پوچھ لوی پاپا کتھے نے بچی مدینے دے باہر آ کے کھڑی ہو گئی حضرت عثمان غنی دی سواری آئی بچی پوچھ دیئے میرے پاپا کتھے نے آپ نو پتا سی دے پاپا شہید ہو گئے نے بچی دا دل نہیں توڑیا بچی دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روینا میرے پیچھے عمر فاروق پہ ہوندے نے انہوں کو پوچھ لوی پاپا کتھے نے بچی انتظار کر دی رہی حضرت عمر فاروق دی سواری آئی پوچھ دیئے میرے پاپا کتھے نے پتا سی دے پاپا شہید ہو گئے نے فرمایا بیٹی روینا میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہوں کو پوچھ لوی پاپا کتھے نے ادھر صدیق اکبر دی سواری آئی بچی نے مہارا پھڑیاں کہن لگی ابو بکر جی میرے پاپا کتھے نے آپ نو نہیں سی پتہ دے پاپا شہید ہو گئے نے فرمان لگے بیٹی روینا تیرے پاپا میرے پیچھے پہ ہوندے نے ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ فرمائی اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساٹا قانون بدل جاوے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے سبحان اللہ سبحان تاجدار ختم نبوت نعرہ تحقیق سبحان اللہ یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے دا پتہ لگیا صدیق کو نو کہہ دینے جدے لبا چو جو نکل جاؤ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہ چکے جے مات کے درے کو شہید نہ ہو جائے اجے مست نہ ہو جے تے میں شروع ہویا اجے تے صرف میں دس رہا صدیق کنو کہن دینے صدیق ہوندہ کون ہے اجے تے میں تقریر شروع کرنی ہے اجے تے میں تمہید سنا رہا آکیاں دا رنگ اڑ گئے کہ لگدا سی صاحب فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھاڑ دے ماں کا بندے پھر بھی متھے لگنا ہوندہ لے چلا پیرے باہو دے دربار ہوتے پوچھ کے آئیے صدیق کنو کہہ دے یار سارے بولو سبحان اللہ تسی تقریر سننا آئے ہو میں سبحان اللہ سننا آیا انج کرو پرنڈ دیا فضاوہ گونج جاون اگلے سال تک انج بولو سبحان اللہ تو ہاڑی آباد مدینے جا کے گمبد خضرات بوسا لوے جا کے آنکھیں کملی والے اکھی بیخ کے آئیاں ادھی راتو رات گزر گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑی کے دینے یار سوسی بولو نا سبحان اللہ سٹیج والے پھر نہ بولنا ہے نا آرے باندے سلطان نے فرمایا ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھیوے لولو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے ظاہر باطن
نیوے ہوں نام فقیر اتنا جابا ہوں قبر جلا دیجیے کیا ہوا ثابت صدق تے قدم اگیرے تائیوں رب لبیوے ہو والذی جاؤ اب الصدق سنیے ایک دن حضرت بلال حبشی فرماتے نے سحری دا ویلا تے رمضان شریف دا مہینہ تے میں سحری کر کے نا فجر دی اذان پڑھن مسجد نبی بچایا تے آپ فرماتے نے اذان پڑھ دے اے میں میرے خیال آیا پہلے اذان تو نا ویکھا حضور کی پہ کر دینے کیونکہ نبی پاک دے حجرے دی کھڑکی مبارک کھل دی سی مسجد نبی دے اندر آپ فرماتے نے میں جو کھڑکی دے وچوں ویکھیا تے حضور سحری پہ کر دینا تے لقمہ لباں دے قریب ہے بلال فرماتے نے میں جو مشرق وال ویکھیا تے میں لو جی لگی تے جو لگیا کہ جو میں سحری دا ویلا مک گیا عرض کرتے نے یا رسول اللہ نہ کھایا جے فجر دا ویلا ہو گیا نہ سحری دا ویلا مک گیا میں اذان پڑھن لگا جی نبی کریم نے انج مشرق والے ویکھا تے لقمہ کھا لیا ادھر میرے نبی نے دوسرا لقمہ اٹھا کے لباں دے قریب لے آندا تے بلال فرماتے نے میں مشرق والے ویکھیا تے میں لو جی لگی پھر کہندے نے یا رسول اللہ نہ کھایا جے کیونکہ اللہ فرماندا کلو واشربوا حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر اللہ فرماتا رمضان شریف چکھاؤ پیو مگر فجر تک جو ہی فجر کا بیلا ہو جائے پھر کھانا پینا بند کر دو ادھر دوسرا لقمہ نبی پاک نے لباں دے قریب لے آندا تے بلال کہندے نے یا رسول اللہ نہ کھایو فجر دا بیلا ہو گیا ہے سحری دا مک گیا ہے حضور انج مشرق وال ویکھیا تے پھر کھا گیا ادھر سرکار تیسرا لقمہ لباں دے قریب مصنف عبدالرزاق دے اندر حدیث پاکے کہ تیسرا لقمہ جدو حضور نے اٹھایا نا تے بلال کہہ لگے کملی والیا اللہ دی قسمیں ویلا مک گیا جے جدو بلال نے قسم اٹھائی نا تے میرے نبی کریسا مشرق والے ویکھیا بھی نہیں تے لقمہ بھی رکھ دیتا کسی عرض کی تھی ماہیت دو واری بلال فرمایا تو سا مشرق والے ویکھ کے لقمہ کھا لیا تیسری واری بلال قسم چکی تو سا مشرق والے بھی نہیں ویکھیا تے لقمہ بھی رکھ دیتا ہے فرمایا جدو پہلی واری بلال تے دوسری واری آکھیا نا تے میں اپنی نبوت دی نگاہ نال سورج والے ویکھیا سورج اجے فجر دے مقام تے نہیں سی آیا اجے سحری دے مقام تے سی بلال نو غلطی لگ رہی سی میں لقمہ کھا لیا جدو تیسری واری بلال نے قسم اٹھائی نا اللہ دی سورج اجے بھی فجر تے نہیں سی آیا اور جدو بلال دے لباں چو نکل گیا نا اللہ نے فرمایا فرشتے سورج دیاں تناباں کھچ کے فجر تے لے جاؤ فرشتے آکھیا جی اجے تے ویلا ہی نہیں گویا فرمایا ویلے والے ویکھاں کہ بلال والے ویکھاں